اکھ دس دیئے مسجد محبوب نبی دی زبان دس دیئے کہ جنت دا بولو ذرا جنت دا باغ. اچھا والا ساڑھی یہ کیفیت ہو سکتی ہے کہ اسی نبی پاک دی زبان تے اتنا یقین کریے اور اتنا ساڑھا ایمان ہوئے کہ سانو یقین ہی ہو جائے کہ اسی ایس ویلے جنت دے باغ وچ بیٹھے ہیں. ایمان نال دسو اے کیفیت ہو سکتی ہو سکتی انشاءاللہ. تے پھر ذرا ایک باری پڑھو خان سبحان اللہ. مینوں یقین ہے کہ تہاڈا منہ میٹھا ہویا ہوئے گا کیونکہ سبحان اللہ نہیں کیا جنت دا میوہ توڑ کے کھاتا ہے. سبحان اللہ. ذرا پھر پڑھو سبحان اللہ. میں کہ آج یہ پروگرام شروع ہویا ہے تے شیخ صاحب حکیم صاحب شروع سے ذرا پہلو منہ میٹھا کروا دیئے. ذرا پھر پڑھو خان سبحان اللہ. تو یقین کر لو کہ اساں جنت دا میوہ کھاتا ہے, جنت دا پھل کھاتا ہے. اور میرے محبوب نے فرمایا شیخ صاحب کیوں جی شیخ نو بٹھا دے, عربی شیخ ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا کہ روئے زمین دی سب تو بہترین جگہ کیڑی ہے بولو مسجد. سب تو اعلیٰ جگہ اور سب تو بری جگہ بازار ہے. سب تو بہترین جگہ مسجد ہے اور سب تو بری جگہ بازار ہے. اور بازار کتنا بھی نامور ہوئے اور بازار کتنا بھی مشہور و معروف ہوئے اور کتنا قیمتی ہوئے, بازار لندن دا ہوئے, پیرس دا ہوئے, نیو یارک دا ہوئے, واشنگٹن دا ہوئے, یا بڑی معذرت دے نال بازار پاویں مکے دا ہوئے, بازار کیونکہ جڑا کہہ رہے ہیں نا وہ خود مدینہ پاک دے وچ بیٹھا ہے اور او دے فرمان تو مراد سڈنی تے آسٹریلیا تے امریکہ تے کینیڈا دا بازار نہیں کو بیٹھا مدینے دے وچ. اور میری سرکار فرما رہے ہیں بازار زمین دی سب تو بری جگہ ہے. اور تھوڑا جے اگے گل سمجھو نا, بازار سجیا ہوئے, بازار پھبیا ہوئے, لائٹاں تے کمکمے تے فانوس تے رنگ تے روغن تے خوشبوواں اور ارکے گلاب تے نال غسل دیتا ہوئے, بازار چمکدا ہوئے, تمکدا ہوئے, سجیا ہوئے, پھبیا ہوئے. اللہ دی قسم ہے بازار سونے دا بھی ہوئے, روئے زمین دی سب تو بری جگہ ہے اور مسجد کچی بھی ہوئے تے زمین دی سب تو اعلیٰ جگہ ہے. کائنات تک کوئی سونے تو سونا بازار تے سجیا تے پھبیا تے سونا آیا تے ساج گئے نے سجے تے پھبے بازار کچی مسجد دی عظمت دا بھی مقابلہ نہیں کر سکتے. اور کچی مسجد بھی علماء کرام آؤ تو انہوں بھی خامہ کچی مسجد فرش بھی کوئی نہیں تے بچھان چٹائیاں تے قالین بھی کوئی نہیں, کچی مٹی دا فرش ہے تے چھاتے کھجور دے پتیاں دی. مولانا بلال قریشی صاحب چھت کھجور دے پتیاں دی تے رات بارش پہ گئی تے ساری رات رب دے حبیب دی مسجد دی چھت چوندی رہی. کہ جتھے میرے پاک پیغمبر نے آ کے نماز پڑھونی ہے نا اس مٹی دا بن گیا گارا تے رب دے حبیب نے فجر ویلے جنہوں سجدہ کیتا نا تے گلی مٹی میرے محبوب دی پیشانی تے لگ گئی. سلام پھیریا صحابہ کہندے جنہوں دن دا اجالا پھیلن لگیا نا ساڈی نگاہ محبوب دی پیشانی تے پئی تے سجدے دی مٹی چمک بھی نظر آ رہی ہے. آندے نے آقا سونے تے پہلو بھی بڑے سن پر سجدے دی مٹی نے حسن مصطفیٰ فانو چار چند لا دیتے. کائنات دا کوئی سونے دا بازار بھی اس کچی مسجد دی عظمت دا مقابلہ بول چھوٹو ذرا کر سکتا ہے. اللہ تیرا لاکھ شکر ہے تو ساڑیاں عبادتاں ریاضتاں اور محبتاں نو جوڑ دیتا ہے مسجد دے نال. اللہ بازاراں دی بجائے بازاراں چے کھجل ہون دی بجائے بازاراں چے تکے کھان دی بجائے اور نگاہاں دی آوارگی دی بجائے اور دلاں دی بے قراری دی بجائے اللہ تو سانو مسجداں نال جوڑ دیتا ہے. اور میرے محبوب علیہ السلام نے فرمایا سبعتن سبعتن یظلہم اللہ فی
ذلہ ہی یوم لا ذلہ الا ذلہ. فرمایا جدوں کوئی سایہ نہیں نہ ہوئے گا محشر دے میدان میں اللہ 7 قسم دے خوش نصیباں نو اپنا سایہ. ایتھے کئی وچوں عرش پا لیندے نا عرش او تے پتہ نہیں لبدا نہیں عرش کتھے آ. اپنا سایہ اپنی رحمت دا سایہ اللہ 7 قسم دے خوش نصیباں نو عطا کرے گا. انہاں چ ایک کوئی فرمایا ورجل قلبه معلق بالمسجد. او خوش نصیب ہے جدا دل مسجد نال جڑ گیا. جدوں کوئی سایہ نہیں ہوئے گا اللہ اپنی رحمت دا سایہ نصیب فرما چھڈے گا. اس تو بڑی سعادت دی کڑی بازاراں چ کھجل ہون نالوں اللہ دی گھر مسجداں دے اندر وقت گزارنا. اللہ سانو سب نو مساجد دے نال محبت دی توفیق عطا فرما دے. میرے عزیزوں ماہ ربیع الاول ہے. ربیع دا معنی ہے بہار. کی معنی ہے بہار. تے اول پہلی. اس تو پیچھے نا صدیاں ہو گئیاں خزان. صدیاں لمبی خزاں خرافات شرک اللہ دی بغاوت قتل و غارت خون ریزی عزتاں دی پامالی حقوق دی پامالی اور جان و مال محفوظ نہیں. لمبی خزاں صدیاں لمبی خزاں. اللہ کہندے نے اس کائنات نو پھر لمبی خزاں تو بعد اساں جڑی پہلی بہار عطا فرمائیے او دا نام ہے محمد. ایک بڑی ٹھنڈ پا دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پاک پیغمبر علیہ السلام آئے تو خالق کائنات نے مامور کیتے کنہ ڈیوٹیاں تھے اعلان کیتے. فرمایا یا ایوہ الذین آمنو اے ایمان والو پتہ جی کون آیا ہے. فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا. فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسا تانوں شاہد بنائے گواہ بنائے پہلی امتاں دا گواہ پہلی کتاباں دا گواہ قیامت تک آن والے لوگاں دا گواہ روز محشر دے وچ لوگاں دے اعمال دا گواہ اسا تانوں شاہد بنائے اور مبشر بنائے خوشخبریاں سنان والا اور نذیر بنائے اللہ دے عذاباں تو ڈران والا وداعیا الی اللہ باذنہ اور اللہ دی اجازت اللہ دے حکم دے نال اللہ دی طرف بلان والا بنایا ہے اللہ دی دعوت پہنچان والا بنایا ہے اللہ دی طرف دعوت دین والا بنایا ہے. میں قربان جاواں نال ہی فرمایا وسراجا منیرا. لاہور دے زندہ دلان ذرا دل لگا کے محبت دا جملہ سمیٹے آجے. فرمایا اسا تانوں شاہد بنایا ہے اسا تانوں مبشر بنایا ہے اسا تانوں نذیر بنایا ہے اسا دعوت اللہ تے مامور کر دیتا ہے. پاک پیغمبر دیاں ڈیوٹیاں محبوب پیغمبر دیاں عظمتاں آمنہ دلال دیاں ذمہ داریاں نو بیان کیتا ہے. نال فرمایا وسراجا منیرا. جتے ڈیوٹیاں اے عطا کیتیاں اینا شاناں تے عظمتاں والا بنایا ایسی سیرت تے کردار والا بنایا. نال ہی فرمایا وسراجا منیرا. میں رب کہہ رہا میں سونا بھی رج کے بنایا شاہد بنایا مبشر بنایا نذیر بنایا داعی اللہ بنایا تے سونا بھی رج کے بنایا سراجا منیرا. ایک سراجا بہراج ایک سراجا منیر. میں قربان جاواں روشن تے چمکدا سورج ہے. ہن محبت دے نال ذرا میرے نال رہنا بڑی توجہ دل لگانا. حضرات جدوں سورج دوپہر ویلے گرمیاں سٹدا ہے سورج دی
تپش ہوئے سورج دی حرارت ہوئے سورج دی شدت تے حدت ہوئے انہوں کہنے نے شمس والشمس حضرات اللہ نے قرآن چ قسم اٹھائی اور جناب فرمایا والشمس وضحاها کہ میرا مالک اعلان کر رہے ہیں سورہ یاسین والشمس تجری لمستقر اللہ سورج جدوں گرم ہوئے انہوں شمس کہنے نے رات پہ جائے سورج ٹھنڈا ہو جائے انہوں سراج کہنے نے اللہ فرما رہے نے میرا سونا مصطفیٰ ہے گا تے سورج پر گرم سورج نہیں سونا ٹھنڈا سورج محبتاں والا سورج ہدایت دی راہ دکھان والا سورج سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے ونڈ کر دی تھی فرمانیاں نے لنا شمسن وللآفاق شمس ایک سورج ساڈا ہے ایک سورج آسمان ہے شمسی خیر من شمس السماء میرا سورج آسمان دے سورج تو بہتر ہے کیوں الشمس تطلع بعد فجر وشمسی طالع بعد العشاء جڑا سورج آسمان دا ہے او تے فجر تو بعد طلوع ہوندا ہے جڑا سورج ساڈا ہے او دیاں کرنا عشاء تو بعد بھی پھیلیاں رہندیاں نے میرا سونا مصطفیٰ ایک باری ٹھنڈ پا دیا جے صلی اللہ علیہ وآلہ وسلم خالق کائنات نے فرمایا میں اے ڈیوٹیاں تا کی تیاں لیکن ذرا یاد رکھنا فرمایا میں سونا بھی بڑا بنایا ہے اور جو ڈیوٹیاں تے معمور کیتا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا اے کائنات دے لوگو اسا احسان کیتا ہے ایمان والیاں دے اتے کیوں انہاں دیاں جاناں دے وچوں انہاں وال رسول مبعوث کر دیتا ہے جنہاں دیاں جاناں دے وچوں پیدا کیتا ہے انہاں اتے احسان نہیں احسان انہاں تے آ جنہاں نے منیا ہے جنہاں دے وچوں پیدا کیتا اس سارے خاندان نے تے منیا ہی نہیں اس خونی رشتہ داراں نے تے منیا ہی نہیں جنہاں نے منیا ہے انہاں اتے میرا احسان ہے جڑے نہیں من دے انہاں واسطے میرا احسان بھی کوئی نہیں سونا رسول مبعوث کر کے میں کائنات دے مومنات احسان کیتا ہے اللہ جی کا دے واسطے مبعوث کیتا ہے فرمایا یتلو علیہم آیاتہ تاکہ لوگانو میریاں آیاتاں پڑھ کے سنائے پاک پیغمبر دی بے ستہ مقصد ہے میریاں آیات دی تلاوت کر کے سنائے محبوب کائنات لوگانو کس سے کہانیاں سنان نہیں آئے پاک پیغمبر لوگانو مرثیت دوڑے سنان نہیں آئے حضرات خالق کائنات نے معمور کیتا ہے لوگانو ارلیاں پرلیاں باتاں واسطے نہیں فرمایا یتلو علیہم آیاتی تاکہ میریاں آیات دی تلاوت کریں اللہ تیرا محبوب جدوں آیات دی تلاوت کرے گا اللہ بنے گا کی نتیجہ کی نکلے گا فرمایا وَيُزَكِّيهِمْ قرآن پڑھدا جائے گا انہاں پاک کردا جائے گا قرآن دے نال انہاں دا تزکیہ کر دے گا قرآن دے نال انہاں دا ظاہر پاک کرے گا انہاں دا باطن پاک کرے گا انہاں دی خلوت تے جلوت پاک کر دے گا قرآن دے نال انہاں دی نگاہاں پاک کرے گا قرآن نال انہاں دی زباناں پاک کرے گا قرآن نال انہاں دی سوچاں تے فکراں پاک کرے گا قرآن نال انہاں دی معیشت پاک کرے گا قرآن نال انہاں دی معاشرت پاک کرے گا قرآن دے نال انہاں دیاں تنہائیاں پاک کرے گا قرآن نال انہاں دیاں جماعتاں پاک کرے گا قرآن دے نال انہاں دا اٹھنا بیٹھنا پاک کرے گا فرمایا وَيُزَكِّيهِمْ قرآن پڑھدا جائے گا کفر تے شرک دے زنگ اتاردا جائے گا قرآن پڑھدا جائے گا ظاہری تے باطنی پلیتیاں تے گندگیاں مٹھاتا جائے گا وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
اے معاشرہ جڑا میرے محبوب دے آن تو پہلو بڑی کھلی گمراہی دے اندر مبتلا ہے حضرات اتنی بڑی گمراہی اللہ دی اعلانیہ بغاوت ہر جے عبادت کر دینے کپڑے اتار کے ننگے بدن بیت اللہ دا طواف کر دینے پہ عورت نو معاشرے دے اندر نحوست دی علامت سمجھیا جا رہا ہے بیٹی نو زندہ درگور کیتا جا رہا ہے نہ کسے دی جان محفوظ ہے نہ کسے دا مال محفوظ ہے کوئی بندہ اپنے آپ نو بیٹی والا کہلانا گوارا نہیں کردا غلاماں دے نال جانوراں تو بدترین سلوک کیتا جاندا ہے پرا دا سکا نہیں اولاد باپ دی سکی نہیں حضرات ایک ایسا معاشرہ لفی ضلال مبین پر میں قربان جاواں ہن سنیا جے آیا ہے تے کون آیا ہے سونا جگ تے شاہ امم آیا ہے سونا جگ تے شاہ امم آیا ہے ونڈن دکھیاں دے غم آیا لاہور جاگدا ہے تے پتہ لگے جاگ دے محبت نال پڑھو سبحان اللہ سونا جگ تے شاہ امم آئے ونڈن دکھیاں دے غم آئے ونڈن دکھیاں دے غم آئے تے کیویں دائے کوئی عبداللہ تا چین چومے کوئی عبداللہ تا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی عبداللہ تا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے سونا رب دا فضل کرم آیا محبت نال ایک باری ٹھنڈ پا دیو جے چاہ چڑھیا تے کہو سبحان اللہ سونا رب دا میرے ویر نے کیا حضور آپ آئے تو دل جگمگائے میں کہ اتھے رکنا نہیں اگے چل حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا جمع ذہنوں کا سنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا سونا رب دا فضل کرم آئے ونڈن دکھیاں دے غم آئے ونڈن دکھیاں دے غم آئے اور بیٹی دی گل کیتی ہے نا بیٹی دی زندہ قبراں وچ پیندیاں سن زندہ قبراں وچ پیندیاں سن رو رو کے بیٹیاں کہندیاں سن زندہ قبراں وچ پیندیاں سن رو رو کے بیٹیاں کہندیاں سن رو رو کے بیٹیاں کہندیاں سن تیرا آنا ساڈے کم آیا جے ٹھنڈ پئی ہے تے سبحان اللہ کیوں نہیں سنا رہے رور زندہ قبراں وچ پیندیاں سن زندہ قبراں وچ پیندیاں سن رو رو کے بیٹیاں کہندیاں سن رو رو کے بیٹیاں کہندیاں سن تیرا آنا ساڈے کم آئے تیرا آنا ساڈے کم آئے ونڈن دکھیاں دے غم آیا درود پاک پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم اور نبیاں دا خاتم نبوت دا خاتم آخری نبی ختم نبوت دا ہوتا بھی دینا جاواں ختم نبوت دی بولی سنے آجے ذرا دل لگا کے محبت دے نال جتے بعد نبی کوئی آنا نہیں جتے بعد نبی کوئی آنا نہیں ہوا بندے نبوت دا لونا نہیں ہوا بندے نبوت دا لونا نہیں سونا کر کے نبوت
نبوت ختم آئے سونا کر کے نبوت ختم آئے ونڈن دکھیاں دے غم آئے سونا جگ تے شاہ امم آئے ونڈن دکھیاں دے غم آئے میں قربان جاواں اللہ نے ڈیوٹیاں عطا کر دیتیاں محبوب ہن اپنی ڈیوٹیاں نبھائیے اور آغاز کتھوں کیتا ہے پاک پیغمبر غار حرا دے اندر اللہ دی عبادت ریاضت ذکر و فکر دے اندر مشغول نے پاک پیغمبر علیہ السلام دے کول پہلی وحی آئی غار حرا دے اندر توجہ ہے جنا میری سرکار گھر دے اندر تشریف ایکو کٹ کرو سادی آواز پاک پیغمبر گھر دے اندر تشریف لے آئے فرمایا خدیجہ زمیلونی دسرونی خدیجہ میرے تے کو کمبل پا دے کو گرم کپڑا میرے اتے پا دے کو چادر پا دے خدیجہ پاک پیغمبر ڈر دینے پہ نالے وجود تے کپ کپی تاری ہے سیدہ خدیجہ نو دسیا خدیجہ آج میں غار حرا دے اندر اللہ دی عبادت دے اندر مشغول سا میرے کو ایک ایسی کیفیت ایسی شکل ماہیت علا آیا آکے منو کہن لگا اقرا پڑھ سونیا میں کیا ماں انا بیکارین منو پڑھنا نہیں آندا میں پڑھ نہیں سکدا خدیجہ انہیں منو اپنے بازوਆਂ چ لے کے دبایا ایڈے زور نال دبایا منو لگیا میری جان ہی نکل جائے گی میرا دم نکل جائے گا میں ڈر گیا پھر چھڈ کے کہنے لگا اقرا ہن پڑھ میں کیا ماں انا بیکارین میں پڑھ نہیں سکدا منو پڑھنا نہیں آندا انہیں پھر منو بازوਆਂ چ لے کے دبایا ایڈے زور نال میں لگیا میری جان نکل جائے گی میرا دم نکل جائے گا پھر چھڑ کے کہنے لگا اقرا بسم ربک الذی خلق الانسان من علق اقرأ وربك الاکرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم اے باتاں اے کلمات مینوں دے کے گیا خدیجہ مینوں تے بڑا ڈر لگدا ہی پیا پتہ نہیں کون سی کیوں آیا کدھر آیا اور جناب کیا پیغام لے کے حضرات ذرا دل لگاؤ نا سیدہ خدیجہ تسلیاں دے رہی ہیں محبوب گھبراؤ پریشان نہ ہو دیکھو نا اللہ نے تانوں جڑیاں صفتاں تے خوبیاں عطا کیتیاں نے میں جاننی ہاں کلا واللہ لا یخزیک اللہ ابدا مینوں یقین ہے میرا اللہ کدی تانوں ضائع نہیں کرے گا کیوں انک لتصل الرحم وتحمل الکلا وتکشف المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق محبوب جڑیاں تواڈیاں صفتاں تے خاصیتاں نے مینوں یقین ہے میرا اللہ کدی تانوں ضائع نہیں کرے گا کیوں سونیا تسی تے رشتے جوڑن والے تسی تے بھکھیاں نو کما کے کھلان والے تسی تے لوگاں نو جناب ماڑیاں دا بوجھ اٹھان والے مہمان نوازیاں کرن والے حق دی تائید اور حمایت کرن والے لوریو توجہ ذرا روے محبت دے نال سیدہ عائشہ نے تسلیاں دتیاں تواڈے اندر اے صفتاں نے اے خوبیاں نے اور میرا یقین ہے میرا اللہ کدی تانوں ضائع اللہ ضائع نہیں کرے گا پاک پیغمبر دے دل دے اندر نا ایک ڈر بہ گیا ڈر ہن مہینہ گزر گیا دوسرا بھی گزر گیا رمضان آ گیا پر اس تو بعد دوبارہ وہی نہیں آ رہی کچھ ڈر کٹ گیا اللہ پاک نے تھوڑا جہا موقع اور تھوڑا جہا وقفہ پا لیا وحی دا پاک پیغمبر جان لگ پہ رمضان گزار رہے آخری عشر آ گیا غار حرا دے اندر روزانہ دا معمول میرے پاک پیغمبر دا میں قربان جاواں حضرات را غور کرے آجے لیلۃ القدر آئی نا میرے آقا فرماندے نے میں رات غار حرا دے اندر گزار اجے پہلی وحی آئی ہے تیسرا مہینہ شروع ہو گیا وحی کوئی نہیں آ رہی فرمایا میں رات غار حرا دے اندر گزار کے جدوں پہاڑ تو نیچے اترے میں میدان وچ آ گیا کسی نے میرا نام لے کے بلایا یا محمد صلی اللہ علیہ وسلم فرمایا میں سجے ویکھیا کوئی نظر نہیں آیا میں کھبے ویکھیا کوئی نہیں کیوں جی کوئی نہیں کیا ہے گے نا ماشاءاللہ سارے بیٹھے نے تے جاگ کے پو نا ماشاءاللہ سبحان اللہ تو باہر جا کے باہر جا
جزاک اللہ زندہ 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 باد جزاک اللہ جنتی ماشاءاللہ ماشاءاللہ جنتی جنتی اللہ تو اڈے جذبے مبارک کرے اللہ قبول فرمائے فرمایا مینو کوئی نظر نہیں آیا نہ کوئی دائیں نہ کوئی بائیں میں اگے ویکھیا نظر کوئی نہیں آیا میں پیچھے ویکھیا نظر کوئی نہیں آیا میں ڈر گیا کوئی گل یاد آ گئی واقعہ غار حرا والا کتے دوبارہ میرے نال ایسا معاملہ نہیں ہون لگا فرمایا میں نگاہ اٹھائی زمین تو لے کے آسمان تک اے دے درمیان دے اندر ایک بہت بڑی کرسی ہے اور کرسی دے اوتے اوہی بیٹھا ہے جڑا اودوں حرا وچ آیا سی فرمایا ہن مینوں مخاطب کر کے کہن لگا یا ایھا المدثر قم فانذر وربك فكبر وثيابك فطهر والرجز یہ دوسری وحی ہے پہلی وحی دا بیان سن دے رہندے ہو نا ذرا دوسری وحی دا پیغام سنو یا ایھا المدثر قم فانذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر اے محبوب سونیا سونی چادر والیا کالی چادر والیا اٹھ کھلو اپنے رب دا نام لے اور لوگاں نوں ڈرانا شروع کر اپنے رب دی تکبیر بلند کر اپنے کپڑیاں نوں پاک رکھی اپنے لباس نوں پاک رکھی حضرت حافظ عبدالسلام پٹھوی صاحب رحمت اللہ علیہ بڑا سونا نا بڑا سونا ایتھے ایک نقطہ بیان کیتا اللہ کہندے نے وَثِيَابَكَ فَطَهِّرْ وَثِيَابَكَ فَطَهِّرْ حضرت حافظ صاحب آندے نے ادا معنی ہے وے اپنا کپڑا گٹیاں تو اونچا رکھ سبحان اللہ اللہ کہندے نے اپنے کپڑے پاک رکھ لفظی معنی کی وَثِيَابَكَ فَطَهِّرْ اپنے کپڑے پاک رکھ اپنا لباس پاک رکھ آندے نے جے کپڑا گٹیاں تو تھلے جائے گا تے لگے گا زمین تے مٹی تے اور تھلے گند مند بھی ہوندا ہے تے کپڑا ہو جائے گا ناپاک تے پلید اللہ کہندے نے کپڑا گٹیاں تو اونچا رکھی اینو پاک رکھی ہر اعتبار نال پاک رکھی وَثِيَابَكَ فَطَهِّرْ وَالرُّجْزَ فَاهْجُرْ ہر قسم دی پلیدی تو بچ کے رہ وَلَا تَمْنُن تَسْتَكْثِرْ اے سونیا کسے دے اوتے اس واسطے احسان نہ کری او دے کولوں بابا نفع مل جائے او دے کولوں بدلے وچ کچھ زیادہ ملے اس واسطے نہیں دینا کہ واپسی زیادہ آئے اے میرے حبیب وَلِرَبِّكَ فَاصْبِرْ اپنے رب واسطے صبر کر اے میرے پاک پیغمبر ہن ڈرانا شروع کر قم فَأَنذِرْ ہن فرمایا فَأَنذِرْ پھر فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ سونیا ڈرانا شروع کر تے سب تو پہلو رشتہ داراں نوں ڈرا خاندان والیاں نوں دعوت دے قریبیاں نوں ڈرا اپنیاں نوں ڈرا ایتھوں میری ڈیوٹی شروع کر ایتھوں میرا پیغام دینا شروع کر جڑیاں ڈیوٹیاں سا تانوں عطا کیتیاں نے محبوب اپنے رشتہ داراں تو انہاں ڈیوٹیاں نوں نبھانا شروع کرو اللہ جی کیویں کراں فرمایا قل انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید اے میرے پاک پیغمبر ایک باری اپنی قوم قبیلہ اپنی برادری دے سامنے کھڑا ہو جا انہاں نوں کہہ دے اعظکم بواحدہ میں اللہ کلے ول تانوں واز کر رہا ہاں اللہ کلے وال بلا رہے ہیں اللہ کلے دی نصیحت اللہ کلے دا پیغام پہنچا رہے ہیں آ جاؤ دو بندے کلا کلا کھڑے ہو جاؤ میری زندگی تواڈے سامنے میرا جناب لڑکپن تواڈے سامنے میرا بچپن تواڈے سامنے میری چڑھدی جوانی دے ایام تواڈے سامنے
सामने जरा वेखो मेरे उत्ते गौर करो जे कोई ऐब कोई नक्स कोई कमी कोताही नजर आउंदी है ते बयान ते करो महबूब ने अल्लाह दे हुक्म ते कोहे सफा ते खड़े होके मनादी की थी ऐ माशरे कुरैश ऐ कुरैश वालो ऐ मेरे रिश्तेदारों ऐ कौम कबीलियां वालो आ जाओ सारे जिम्मेदार सरदार आ गए पाक पैगंबर फरमान लगे कद लबिस्तु फीकुम उमरा कद लबिस्तु फीकुम उमरा हल वजदतुमूनी सादिकन औ कादिबा मेरे रिश्तेदारों ऐ मेरी कौम मेरा कबीला ऐ मेरी बरादरी मैं तुहाडे अंदर जिंदगी दा बड़ा अरसा गुजार चुके हां बड़ी तवज्जो जज़ाकल्लाह ऐ उठना बैठना इधर उधर वेखना बंद करो महबूब दी गल सुना रहे हैं कुरान सुना रहे हैं पाक पैगंबर दा फरमान सुना रहे हैं फरमाया मेरी 40 सालां दी जिंदगी तुहाडे सामने पैदाइश तो लेके बचपन लड़कपन चढ़ती जवानी इब्तिदाई खतरनाक अय्याम वो भी तुहाडे सामने मेरी रातां मेरे दिन मेरा उठना बैठना यार बेली मजलिसां बैठका मेरा सफर ते हज़र मेरा किरदार मेरी गुफ्तार मेरी तिजारत इबादत रियाजत मेरे तमाम मामलात मेरी खुशियां ते गमियां मेरी जमात मेरी खलवत ते तन्हाई 40 सालां दी जिंदगी तुहाडे सामने में हल वजदतुमूनी सादिकन औ कादिबा हज़रात जरा गौर करियो जे ए चैलेंज सिर्फ सोना मुस्तफा ही दे सकदा है बरादरी वाले हो जे कोई कमी नजर आउंदी है कढ के दसो ऐ मेरी कौम वाले हो जे कोई ऐब नजर आउंदा है कढ के दसो जे कोई गलती नजर आउंदी कढ के दसो हज़रात अजकल दे लीडर अजकल दे कायद आउंदे ने गलतियां ते बड़ियां ने चाचा जी बड़ियां गलतियां ने बड़ियां कोताहियां हो गईयां बड़ियां कमियां रह गईयां पर एक बार वोट दे दिओ अगों जे तुहानू जीण जोगा भी छड्डिया ते आखो गलतियां बड़ियां ने जनाब माफी दे दिओ मैं ते आया वेलो तुहाडे बूहे ते लीडर आके गलती दा इकरार करेगा अपने जुर्मां दा इकरार करेगा मुस्तफा कह रहे ने जे कोई कमी नजर आउंदी है ते कढ के ते दसो हल वजदतुमूनी सादिकन औ कादिबा इनु सादिको अमीन कहंदे ने अजकल दे लंडे दे सादिको अमीन तुहाडी सादको अमीन लंडे दे सादको अमीन नहीं मैं कुर्बान जावा जिन्हों कुरान सादको अमीन कह रहे हैं जिन्हों दुश्मन सादको अमीन कह रहे हैं जिन्हों बरादरी सादको अमीन कह रही इन्हां सारियां नूं पता है बचपन इन्हां दे सामने लड़कपन इन्हां दे सामने जवानी इन्हां दे सामने ना गुड्डी पतंगा गुब्बारे ना फाखे मैं सदके कदी ना कबूतर उड़ाए लौरियो जरा दिल पे लगाओ ना गुड्डी पतंगा गुब्बारे न फाखे मैं सदके कदी ना कबूतर उड़ाए ना मिट्टी उड़ाई ना कंडे खलारे मैं सदके कदी भी ना रोड़े चलाए ना बुलबुल चकोरा ना कुक्कड़ बटेरे मैं सदके कदी भी ना कुत्ते लड़ाए ना दिन वेले सुरमा न शौकत न शाना नंगे बदन होए न बोदे रखाए के आ बचपना आई सोनी जवानी मैं सदके मेरा सोना इंज करके रहा क्यों आया सी ऐते क्यों औथे खड़ा सी कि वेंदा सी औथे किसे भी न गया सारी बरादरी बोल के कहने लगी मा जर्रबना का इल्ला सिद्का असा हमेशा तेनू सच्चाई पाया इन्हां ने ते फैसले करवाए अमानत कमली वाले कुल रखियां हजरात पाक पैगंबर दे शर्मो हया दे गवाह पाक पैगंबर दी सदाकत व अमानत दे गवाह कमली वाले जज ते फैसल मनन वाले इस तो पहलो ना आज मुस्तफा करीम अलैहि सलाम दी उम्र 40 साल 5 साल पहलो मेरा सोना महबूब सी 35 सालां दा ते बारिशां पैणियां ना मक्के शहर सारा बारिशां दा पानी आके जमा हो जाना किथे करी वैसा हजरत कारी उवैस अल हासिम हजरत शेख कारी मोहम्मद इदरीस आसिफ हफिज़हुल्लाह ताला दे जानशीन उन्हां दी निशानी मेरे भाई बैठे चुके रह के इन्होंने सऊदिया सारे मक्के दी सब तो नीवी जगह अल्लाह तुहानू ले जाए बोल छड्डो बोलोगे ते फिर जाओ मौलाना अरशद आजिज साहब हजरत मुर्शद कारी अब्दुल मतीन असगर साहब दे बरादर अकबर तशरीफ फरमान उलमाए किराम
کنیاں پوڑیاں اتر کے نا سب تو نیوی تے نشیبی جگہ پورے مکے شہر دی مطاف ہے جتھے بیت اللہ ہے. اللہ سارے نو بار بار حاضریاں نصیب فرمائے. نیمہ سارے مکے دا پانی آ کے جمع ہو جانا. شیخ مولانا حافظ فیاض صاحب, حکیم عبداللطیف مدنی صاحب, مولانا عبدالمنان ربانی صاحب, مولانا عبداللہ قریشی صاحب, علماء کرام ماشاءاللہ, قاری عمر فاروق صاحب ماشاءاللہ. توجہ کرے آج آغامی علماء نے, سجے کھبے بھی علماء نے. اللہ اپنی رحمت نال انہاں بہارانو دوام عطا فرما دے. اللہ حضرت قاری صاحب دا گلشن صدا آباد روے. آمین اچھی کہہ لو. اللہ انہاں دی قبر نو نور نال منور فرما دے. پانی کھلو جانا آکے وہ جتے طواف کرنے نا مطاف, کنے کنے دن پانی کھلوتا رہنا. تے پانی کھلوتا رہن نالنا کعبۃ اللہ دیاں دیوارانو دراڑاں پہ گئیں, تریڑاں آگئیں. قریب ہے کہ کعبے دی عمارت گر جائے. حضرت یزدانی صاحب عمارت گرن والی کہنے لگے اس تو قبل کہ عمارت خود گر جائے انہوں اسی آپ گرائیے تے نمیں سرے دوبارہ تعمیر کریے. لگ پہ بنان بنیاداں باہر آئیاں نا نہیں آن لگیاں. ابن حشام نے لکھیا ہے کہیں نے جدوں بنیاداں باہر آئیاں تے مقام آیا حجر اسود نصب کرن دا تے چودھری جھگڑ پہ. ایک کہن لگا پتھر میں رکھاں گا, دوسرا کہن لگا نہیں یہ پتھر میں رکھاں. قریب انہاں دی جنگ چھڑ جائے. کئی دعوے دار اور اپنے آپ کو حقدار سمجھن والے آگاہ ہو گئے. ایک بندہ سیانا کھلوتا کہنے لگا لوگوں میں ایک مشورہ دینا, لڑ نہ پہ آجے, اگر میری گل منو گے تے تہاڈا مسئلہ. کہنے لگے جی گل کی؟ کہنے لگا سی سارے بیٹھے ہیں کعبۃ اللہ دے سین وچ, اٹھ کے بندہ باہر جائے کوئی نہ, باہروں اپنی مرضی دا بندہ بلائے کوئی نہ, انتظار کرو. ہن جیڑا باہروں سب تو پہلو اندر آ گیا انج سمجھو او آپ نہیں آیا بلکہ گھر والے نے بلایا. کہنے لگے گل تے ٹھیک, جڑا بھی آئے گا غیر جانبدار ہوئے گا, جڑا بھی آئے گا غیر جانبدار ہوئے گا تے غیر جانبدار جدوں فیصلہ کر دے میرٹ تے ناپ تول کے فیصلہ کرے گا. جدوں فیصلہ کرنے والے ڈنڈیاں مارن والے بن جان, جدوں فیصلہ کرنے والے جانبدار ہو جان, پھر میرٹ تے فیصلے نہیں ہوندے, پھر قوماں ٹوٹ جاندیاں نے. جدوں فیصلہ کرنے والے جج تے عادل حضرات عدل دے خلاف فیصلے کرن, میرٹ تو ہٹ کے فیصلے کرن, پھر قوماں ٹوٹ جاندیاں نے, ملک ٹوٹ جاندے نے, پھر جماعتاں ٹوٹ جاندیاں نے. جڑا بھی آئے گا غیر جانبدار ہوئے گا. کہنے لگے گل تے بالکل ٹھیک. بہ گئے انتظار کرتے نے پے, نگاہاں سیم دے دروازے تے لگ گئیاں. میں قربان جاواں ادھروں مکے والیاں دیاں نگاہاں لگ گئیاں تے عرش تو میرے محبوب دیاں ڈیوٹیاں لگ گئیاں. اللہ نے دل وچ گل پائی, میرے پاک پیغمبر علیہ السلام اٹھے چلے سین حرم وال, قدم مبارک بیت اللہ دے سین تو اندر رکھیا. پاک پیغمبر ویندے نے پے, سارے مکے دے چودھری سارے سردار جمع نے تے میرے والی ویندے نے پے. فرمایا خیر تے ہے وے کہ میں انتظار دیاں نظراں نال تک دیو پے. کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اے مسئلہ بنے ہیں سونیا تو آگے ہیں. حاضر امین رضینا, اے امین آگے ہیں جو بھی فیصلہ کرے گا اسی دے فیصلے تے راضی. پاک پیغمبر نو گل دسی اے مسئلہ بن گیا ہے, اے فیصلہ کیتا ہے, جڑا بھی باہروں آئے گا وہی ساڈا جج ہوئے گا. سونیا تو ہی آیا ہے ہن فیصلہ کرتے گل مکا. فرمایا گل سناؤ. گل سنائی. میرے پاک پیغمبر کہنے لگے بس اے تے گل ہی کوئی نہیں. کہنے لگے اسی لڑن مرن لگے ہاں, تو کہنے گل ہی کوئی نہیں. فرمایا ہن یہ مسئلہ حل کر لینے, چادر بچھاؤ. ایک چادر بچھا دیتی گئی. فرمایا حجر اسود اٹھا کے چادر تے رکھ دیو. ادھر توجہ کرے آجے میرے وال, پتھر چادر تے رکھ دیتا گیا. میرے پاک پیغمبر فرمان لگے او چودھری ہو او سردار ہو ہن چادر نو اٹھاؤ نا. سارے چودھریاں سرداراں قبائل دے نمائندیاں نے چادر پکڑ لی, چکن لگ پے. چادر زمین تو بلند ہوندی جا رہی ہے. جدوں حجر اسود اپنی مقررہ جگہ دے برابر پہنچیا تے میرا سیانا نبی کائنات دا سب تو دانا سیرت تے ذی شعور عقل مند جدے تے عقلاں دے اختتام نے, جدے تے حسن دا اختتام ہے, جدے تے فہم تے سمجھ دا اختتام ہے. میں قربان جاواں میرا سیانا نبی بولیا او چودھریو او سردارو ہن تواڈے ہاتھ تے ویلے نہیں, جے آکھو تے پتھر میں ہی رکھ دیاں, اے پتھر میں ہی رکھ دیاں.
ہن سارے چپ نے پاک پیغمبر نے حجر اسود اٹھایا ایدی جگہ تے نصب کر دیتا ہے جتھے اج پہ آئے اللہ سب نو بوسے نصیب فرما اللہ سب نو زیارتاں کروا دے حجر اسود رکھ دیتا سارے چودھری ساکت ہو گئے فضا مسکرا اٹھی جو فلسفیوں سے حل نہ ہوا اور اقدوروں سے کھل نہ سکا وہ رازق کملی والے سمجھا دیا چند اشاروں میں چودھری عبدالوحید صاحب ادھر ویکھے آجے علماء دے خادم نے اس تو چودھری نے اللہ دی رحمت نال سچے چودھری ہن گل سنے آجے مکے والے سردار نیویاں پا کے زبان حال نال ایک دوجے نو آندے نے محمد کو سمجھے تھے ہم بھولے بھالے مگر یہ تو نکلے جہاں سے نرالے قربان جاواں نہ کسے ایڈا سیاںا ویکھیا نہ کسے ایڈا سونا ویکھیا تے سونا لوریو پتہ جے کڈا کو سونا میں صدقے سونا مکھڑا سنا دیاں جمیل تو چپ کر مینوں ویکھ لیندے کیڑا کیڑا بولدا کیڑا کیڑا نہیں بولدا جے کہندے ہو سنا دیاں تے پھر تسی سبحان اللہ سنا دیو محبت دے نال میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہوے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چن دا چمکار کہے میں چن کہاں انصاف نہیں چن داتے چہرہ ہی صاف نہیں اور چن آپ بھکھا دید دا پاج لا کے آندا عید دا ایتھے چن نو پوچھدا کونے اللہ دا واسطہ جے توجہ کرے ہو کوئی جملہ ضائع نہیں کر دینا ایتھے چن نو پوچھدا کونے سورج دی نیویں تونے ایتھے یوسفاں دی وا نہیں کوئی اچھی لیندا سا نہیں اچھا پوچھ لے حبشی بلال نو جس دکھائی سونے لال نو پیا مارا تے مارا کھام دا پیا مارا تے مارا کھام دا پیا مارا تے مارا کھام دا پر بوہا نہیں چھڑ کے جام دا ایک بار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا زلفاں پھبائیاں رب نے کدھر ٹر گئے توجہ میرے بات زلفاں پھبائیاں رب نے گٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں بج دی آفت جی چھتی چھتی آ جا ذرا تہاڈی زیارت کر دینے پہ بیٹھ جاؤ ایک لاٹ دوروں بج دی چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں بج دی کوئی دیوا روشن من دا کوئی ٹکڑا آکھے چن دا اکھیاں سرخ تے کالیاں جنہ دھیان بہتا ہوئے گا اونی ٹھنڈ بہتی پوے گی اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاواں والیاں دو لال ٹہنا بالیاں یا بجلیاں چمکا لیاں صدقے نورانی دند نے نورانی دند نے موتی زندہ زندہ جزاک اللہ اللہ تہاڈی محبت قبول فرمائے زندہ رحمہ اللہ تعالی جزاک اللہ صدقے جزاک اللہ میں شعر بھول جانے دے اللہ تو ہم جزاک کرتا بھول جانے صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے کلیاں وانگوں چمک دے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا وچ مسکراہٹ خلق سی وچ مسکراہٹ خلق سی جس موہ لیا سب ملک سی سونا جدوں سی بولدا انج لگدا موتی رولدا آقا تھی خوشبو آمدی سونے تھی خوشبو آمدی
रूहानू खुश कर जाम दी पावे ना इतर लगाम दे खुशबू दे हुल्ले आम दे मैं कुर्बान जावा कायनात ने इस तो बाद के सोना भी नहीं वेख्या इस तो बाद के सियाना भी नहीं वेख्या ते सोना पता जे ना किड्डा जदों जनाबे हलीमा अपने कबीले दे अंदर लेके आईया बनु साद दे अंदर हलीमा सादिया बीबियां घर घर एक दूजे नू कह रही ने नी आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए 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 उकाड़े जाना इंशाअल्लाह इत्थों बाद चलना है ना नाल जिन्हें मेरा सोना महबूब वेखना है आओ लेके चलना तेरा मोहब्बत नाल सुनाओ सुभान अल्लाह आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए आओ मेरे नाल सादिया दे घर वेखण ते चलिए तखय्युल कितना सोना बीबियां कहंदियां होणगियां बनु सादियां एक दूजी नू नी सुनिया हलीमा इंज दा बच्चा लेके आई नी सुनिया हसदे ते दिन चढ़ जांदा है नी सुनिया हसदे ते दिल चढ़ जांदा है उंगली उठा के ओ चन्न नू हिलांदा है उंगली उठा के ओ चन्न नू हिलांदा है एडा बाकमाल सादिया दे घर वेखण ते चलिए कहंदियां ने हलीमा दे ते पल्ले कुछ नहीं सी बड़ी लिसी माड़ी गरीबड़ी जी पर सुनिया जदों दा मक्कियों यतीम ले आई है हलीमा दे देनी बदल गए ने ते की बने नहीं सुनिया हुण ते पैसा भी नहीं गाल दी सुनिया हुण ते पैसा भी नहीं गाल दी पता करो हुण ते ओ दीवा भी नहीं बाल जिन्हों समझ आई बोलो सुभान अल्लाह नहीं पता करो हुण ते ओ दीवा जिदे घर मुस्तफा है ओनू दीवियां दी की लोड़ हज़रत सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा कहंदियां ने दंदां दे दरमियानी सुराख विचों कमली वाले दे मुंह चों रोशनियां निकलदियां सन सुभान अल्लाह अल्लाह जिंदा जिंदा अल्लाह जिंदाबाद सुने आए हुण ते ओ दीवा भी नहीं पाल दी ये सब जमाल सादिया दे घर वेखण ते चलिए ते जदों आ गईयां जनाबे हलीमा नू पुछदी ने पईयां हलीमा एक काम किवें बनया हलीमा ए भाग किवें लगे ने आखे हलीमा ए होया कमाले अब्दुल रहमान साहब आखे हलीमा ए होया कमाले जिदा मुल्ल कोई नहीं ओ मिलया लाले जेड़ा सब तो सोने ओनू लेके आईयां ओनू लेके आईयां मेरे अपने भी पुत्र ने ना अब्दुल्ला जनाबे हलीमा दा बेटा दूसरे बच्चे हलीमा कह रही हैं एदे विच ते सकियां विच कदी वंड नहीं कीती एनू सोण लग्या वी कदी कंड नहीं कीती एदे विच ते सकियां विच कदी वंड नहीं कीती एनू सोण लग्या कदी कंड नहीं कीती जेड़ा सब तो सोने ओनू लेके आईयां ए सिख दीन सोहना अल्लाह मिलाया तड़प दीन सोहना अल्लाह मिलाया तरस दीन सोहना अल्लाह मिलाया ओनू लख सलामा जिस मां ने जाया जे नाल ही ते एक बारी छाल आ जाए सुभान अल्लाह ठंड पै गई है ना हज़रात लोगों ने तोपा गुस्ताख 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 तोपा ने मुंह ने साडे वाल साडियां गुस्ताखियां सुनो ते सही मैं कुर्बान जावा आंदियां ने सिख दीन सोहना अल्लाह मिलाया ओनू लख सलामा जिस मां ने जाया जेड़ा
سب تو سونے اونوں لے کے آئیاں اونوں لے کے تے کڈا کو سونا مولانا سمسام دی زبانی نہیں جانا جانا سنا دیا بابا جی سمسام رحمت اللہ علیہ کہندے نے سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ انج نہیں سنایا جانا تسی بھی تے سناؤ نا ایک باری پچھلے بھی بول کے گونج پا دیو محبت نال سبحان اللہ اے نے بیٹھے محبت والے چہرے تازہ ہو گئے دل روشن ہو گئے سینے منور ہو گئے پاک پیغمبر دی محبت ودی جا رہی ہے نا اللہ دا نائی محبت دل لگا سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اٹھتے سجاوٹ کسے مانے اے ہو جیا سونا نہیں جنیا کسے مانے اے ہو جیا سونا نہیں جنیا جویں اپنی مرضی مطابق او بنیا سوہبڑ نفاست دے پھلا دا سیرا سوہبڑ نفاست دے پھلا دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ وا سبحان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بہیریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ نمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ماشاءاللہ علماء کرام اور امیر لاہور حضرت حافظ احمد اللہ حامد حافظ اللہ تعالی علماء کرام تشریف لے آئے میں خط برادر مکرم قاری محمد انس صاحب بن حضرت قاری شیخ عبدالمتین اصغر رحمہ اللہ اپنے بھائی حافظ اللہ تعالی مبارک بھی پیش کرنا ان واسطے دعا بھی ہے اللہ تعالی حضرت قاری صاحب دے اس گلشن نو ہمیشہ آباد رکھے شاد رکھے اور اے دے معاونین نو اللہ بڑیاں برکتاں نال ہم کنار کرے واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر